سالاں بعد۔ دل نہ رجب بلال منے، ساتھوں قطعاً سلام نہیں ہوندا۔ پیارے معزز حفیظ اللہ شکوری صاحب۔ یوٹیوب چینل کے اونرز ہیں اور بڑی محبتوں والے ہیں۔ نہیں، کوڑ واہ مار لین ہن نا، سٹارٹ کر۔ سٹارٹ نیڑے۔ گل بڑی پیاری ہے کہ گئی جوانی آیا بڑھاپا۔ اوئے۔ رجب بلال خان ڈار صاحب۔ ہاں جی۔ خدایا بخش دیویں رجب بلال کملے کوں، انہاں کمزور ہتھاں تے دعاواں دا بھرم رکھنا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک سب؟ امید کرتا ہوں آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ میں ہوں ثاقب سعید، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ثاقب وی لاگ ٹی وی۔ آج کافی دن کے بعد ملے ہیں، موسم بڑا سہانا بنا ہوا ہے، اوپر سے ژالہ باری ہو رہی ہے، ژالہ باری، ژالہ باری ہوندی ہے؟ سالہ باری۔ سالہ باری صورت ہے، بارش آ نہیں رہی، لیکن پھر بھی سردی بہت ہے یار۔ ہمارے یہاں تو ویسے دھوپ نکلے ہوئے پتہ نہیں کتنے دن ہو گئے۔ نئے سال میں تو سورج نکلا ہی نہیں ہے۔ میں تھوڑا دھپ ویکھ آیا۔ یار، تو تو کراچی دیکھ کے آیا نا، یہاں تو نہیں نکلی ابھی تک۔ اتھے تو میں آیا تے پریشان ہاں، دھپ تے ہے ہی۔ یہ دیکھیں، یہ دیکھیں، پلاٹ جو ہے یہ فل گیلا پڑا ہے۔ یہاں پر بھی کوئی خشکی نہیں ہے، ابھی بیٹھ جائیں، ادھر بیٹھے ہوئے ہیں باہر۔ تم نا فرمائشوں پر لوگوں کو نا شعر وغیرہ، دوہڑے وغیرہ سناتے ہو، آج مجھے سناؤ۔ دیکھتے ہیں آج کون سا اس نے تیار کیا، مجھے سنائے گا آج۔ ہاں بھئی، تیار ہے؟ ہمارے چاچو جان ڈاکٹر رجب بلال ڈار کا لکھا ہوا ایک دوہڑا ہے۔ چاچو جان کا لکھا ہوا ہے؟ ہاں۔ نہ کر یار۔ ہاں۔ آپ کو سناتا ہوں یار۔ قیصر بھائی سنیسن بھئی اج کیہڑا دوہڑا اس تیار کیتا ہے، تے ساڈے چاچو جان دا لکھیا ہویا رجب بلال ڈاہا صاحب دا۔ تے ماشاءاللہ شاعر ہن پئے، بڑی پیاری آواز انہاں دی وی، تے اج انہاں دا لکھیا ہویا شعر سنا رہے قیصر بھائی۔ چل بھائی۔ دوہڑے تے توجہ کرنی ہے کہ جیویں لوگ پابند نے رسماں دے، ایڈا غلط نظام نہیں ہوندا۔ کوئی اٹیاں ویک تے تخت تے بہے، نت بشر لیلام نہیں ہوندا۔ تے ہر پر دا پھڑکنا ماتم نہیں، ہر پر دا پھڑکنا ماتم نہیں، ہر وقت ماتم نہیں ہوندا۔ جتھے دل نہ رجب بلال منے، ساتھوں قطعاً سلام نہیں ہوندا۔ واہ، کیا بات ہے یار، بڑے خوبصورت۔ باقی قیصر خان ڈاہا 3 انہاں دی ٹک ٹاک I D ہے۔ ماشاءاللہ بڑیاں ریکویسٹ آندیاں نیں سانوں، تاں کدے کدے ٹائم دیندا ہے تے اساں تاں یوٹیوب تے ایہدے کول لائیو ہی سن لینے آں۔ تے جس بھائی دوہڑا بنوانا ہووے، ایہدے نال رابطہ کرن، کمنٹ کرن تے بھائی ہوری ضرور اوہدے نال دوہڑا بنیسن۔ جیویں قیصر نکے نکے بال ہاسے تے راتی ایہہ دوبارہ سنا، کہیں دا لکھیا ہویا؟ ایہہ شاعر ہے قیصر۔ قیصر؟ ہاں جی۔ قیصر تاں تیرا ناں ہے۔ چل سنا دے یار، ایہہ وی اج میں مل ہی گیا، ایڈا اوکھا تے سنا دے یار۔ اج بھائی میں ساری کسر کڈھ لینی قیصر دوہڑے سن سن تے۔ کہ ڈنگ واقعی چونن زندگی دے، جدوں قیصر نکے نکے بال ہاسے۔ تے سارا دن لگ ونجنا کھیڈاں وچ۔ ہاں جی۔ راتی سمدے سکھ دے نال ہاسے۔ ناسے کائی پرواہ کسے اچ جھک دی، ہر حال وچ خوشحال ہاسے۔ کٹ کھا کے اماں بابے دی، کٹ کھا کے اماں بابے دی، باہندے وت وی گوڈیاں نال ہاسے۔ ایہہ تاں بچپن والا شعر بنا کے سنا دتا یار۔ ویکھ لے ہن۔ بڑا پیارا لکھیا ہویا یار۔ ہاں۔ بالکل صحیح گل ہے یار، دن واقعی بڑے چنگے ہوندے ہن بچپن دے۔ تاں ہن ٹائم ہی کوئی نہیں ہوندا اتنا کٹھے بہون دا، گپ شپ لاون دا۔ بالکل جی۔ نالے اوہ دن ہی نہیں رہے، نہ اوہ بچپن رہیا۔ تے بس ٹائم بدلدیا، وقت بدلدیا پتہ ہی نہیں لگدا۔ قیصر بھائی تیار کر رہیا، نال لگدا بیٹھا ہویا تے ایہدے کول اج میں سارے دوہڑے سن رہیا۔ نیت وی رنگ برنگی نہیں، ظرف دی کھیڈ اے۔ ایہہ ہن کیہڑا تیار کیتی بیٹھا؟ کنڈ وی ننگی نہیں، پر اس دے باوجود قیصر۔ نہیں، کوئی نہیں ملیا۔ کم دے لبھدے گھٹ نیں اج دے دور۔ بس ٹھیک ہے، سنا ہن۔ کہ صورت وی بے ڈھنگی نہیں، کہ صورت وی بے ڈھنگی نہیں، عمر وی ایڈی لنگھی نہیں، کہ ہتھ دی وی کائی تنگی نہیں، بھیک وی اج تائیں منگی نہیں، نیت وی رنگ برنگی نہیں، ظرف دی کنڈ وی ننگی نہیں، پر اس دے باوجود وی قیصر، ہاں جی، ملیا کوئی چنگا سنگی نہیں۔ ہائے، کیا بات ہے۔ یار، انہاں دی محنت ہوندی ہے تھوڑی۔ محنت ہوندی ہے، کیتی کر نا محنت، تھوڑا جیہا انہاں نوں لے تے آ، ٹک ٹاک تے پا۔ آپے انشاءاللہ ہن۔ ساڈے علاقے دے بہت ہی مشہور ساڈا نعت خواں نقیب محفل۔ حفیظ اللہ شکوری صاحب باہر تشریف لا چکے ہن۔ قیصر بھائی، جا یار، اوہنوں بلا کے لے آ یار، کوئی تھوڑا جیہا اوہدے کولوں کلام، شعر سن لویے۔ ماشاءاللہ بڑی پیاری آواز ہے۔ قیصر بھائی جا رہے ہن اوہنوں بلان۔ جی ضرور۔ تے انشاءاللہ پتہ آ رہیا ہے۔ چلو ٹھیک ہے فیر۔ یار۔ جناب شکوری صاحب، ہور کیا حال چال ہے؟ ساڈے بہت ہی پیارے معزز حفیظ اللہ شکوری صاحب۔ ہور سر، کیا حال؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، یہ ہمارے پیارے بھائی جناب ثاقب صاحب، ہمارے اس علاقے کے بڑے مشہور معروف ایک عظیم اتنا لمبا نہیں۔ یوٹیوب چینل کے، اچھا، اونرز ہیں اور بڑی محبتوں والے ہیں۔ نہیں، کوڑ واہ مار لین ہن نا، سٹارٹ کر۔ سٹارٹ نہیں سمجھنے کا۔ اچھا۔ او سوری، شعر سنا۔ اچھا، اک ہولڈ کرنا، میں نا، کیمرہ مین چلدا پیا ہے۔ ہاں جی۔ تے او بنا رہے، مووی بنا رہے۔ اچھا۔ تے ساری عمر میں آٹا گنھیا۔ ہلا۔ ساری عمر میں آٹا گنھیا، خان صاحب the great, کہ ساری عمر میں آٹا گنھیا، لکھاں کیتے پیڑے۔ آہا۔ اوکھے ویلے ثاقب میاں کوئی نہیں لگدا نیڑے۔ واہ جی واہ۔ اوکھے ویلے، اوکھے ویلے ثاقب میاں کوئی نہیں لگدا نیڑے۔ کسے دے نیڑے۔ گل بڑی پیاری ہے کہ گئی جوانی آیا بڑھاپا۔ گئی جوانی آیا بڑھاپا۔ ہن جاگ پئیاں سب پیڑاں۔ ہن کوئی کم دا فائدہ نہیں۔ ثاقب میاں، کیہڑیاں تیریاں سونف اجوائن ہریڑاں۔ ہائے، کیا بات ہے، ماشاءاللہ، بڑی پیاری آواز حفیظ بھائی دی۔ تے نقیب نعت خواں۔ ہور بھائی، ٹھیک ہو، خیریت ہے؟ مہربانی۔ ٹائم دیندے نہیں وے سانوں تساں۔ انشاءاللہ دساں، ابا حضور دی برسی مبارک آ رہی ہے، ہاں جی۔ اتوار نوں۔ اتوار نوں؟ ہاں جی۔ انشاءاللہ ضرور حاضر۔ 28، کیا کہتے ہیں، 28 جنوری۔ اور 2 بجے آپ تشریف لے آئیں، اپنی کابینہ کے ساتھ، اپنے دوستوں کے ساتھ تشریف لائیں۔ انشاءاللہ ضرور۔ 28 جنوری بروز اتوار دن 2 بجے انشاءاللہ خطاب بھی ہوں گے، نعت خوانی بھی ہوگی اور قوالی بھی ہوگی۔ محفل سماع بندہ عالیہ کرامیہ رؤفی شکوریہ چک نمبر WB۔ بس آپ اپنی کابینہ کے ساتھ تشریف لائیں۔ آپ کی اتنی ضرورت ہے میرے پاس آنے کی، انہیں کتنی ضرورت ہے جتنی پھولوں کو خوشبو کی ضرورت ہے۔ سب بسم اللہ جی آیاں نوں۔ خدا حافظ۔ 32 والو، وفاواں دا بھرم رکھنا، ملائیاں چند لمحے، اس نگاہواں دا بھرم رکھنا۔ خدایا بخش دیویں، یہ آپ کے کزن کا لکھا ہوا کلام ہے۔ خدایا بخش دیویں رجب بلال کملے کوں، انہاں کمزور ہتھاں تے دعاواں دا بھرم رکھنا۔ کیا بات ہے۔ مہربانی جناب، السلام علیکم۔ شکوری صاحب ساڈے او چاچو لگدے نیں۔ اچھا۔ ہاں جی۔ ماشاء، جو رجب بلال صاحب ہیں، ڈاکٹر سمیر بڑی محبت والے ہیں، میرے پیر بھائی ہیں، کہ ان کا یہ تکیہ کلام بڑا پیارا کلام، جب یعنی کہ محفل پہ میں کرتا ہوں نا، تو اس کے اینڈ پہ ہوتا ہے نا، یعنی کہ خدا حافظ، لے او یار حوالے رب دے، تے مل لے جاندی واری، اس ملنے نوں توں ترسیں گا، نالے روسیں عمراں ساری۔ ہیں؟ خدا حافظ چمن والو۔ یہ میں شعر پڑھتا ہوں بھائی محمد رجب بلال کا، کیونکہ میرے بڑی محبت والے، آپ کے خان فیملی کے بڑے عظیم لیڈر، بڑی محبت والے ہیں ماشاءاللہ۔ اب یعنی کہ ایک نا وہ تصوف کے ماشاءاللہ شاعر بھی ہیں۔ ان کے استاد محترم جناب خان ضمیر خان صاحب وسیل، ان کے استاد محترم ہیں، ہمارے بھی قابل عزت احترام ہیں۔ اللہ تعالیٰ ان کے استاد محترم کو، ان کو، قبلہ معظم جناب شاعر محترم جناب خان رجب بلال خان ڈار صاحب، ماشاءاللہ، آپ کا بڑا یہ ایک شعبہ کتب میں بڑا پیارا ان کا نام ہے، شاعری میں بڑا پیارا نام ہے، تصوف میں بڑا پیارا نام ہے۔ لیکن میں ان کو قابل عزت صد سلام پیش کرتا ہوں۔ اللہ آپ کی شاعری میں بے پناہ برکتیں عطا فرمائے۔ ان کا آخری کلام جو میں اکثر محفل میں بھی پڑھتا ہوں، وہ کیا ہے کہ خدا حافظ چمن والو، وفاواں دا بھرم رکھنا، ملائیاں چند لمحے، اس نگاہواں دا بھرم رکھنا۔ خدایا بخش دیویں، ثاقب بھائی، خدایا بخش دیویں رجب بلال کملے کوں، انہاں کمزور ہتھاں تے دعاواں دا بھرم رکھنا۔ میں دعا کرتا ہوں اللہ تعالیٰ خان رجب بلال خان کو صحت و تندرستی عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ویڈیو دا کردے آں جی اتھے اینڈ۔ تے ساڈی ویڈیو تہانوں کیویں دی لگی ہے، تساں کمنٹس باکس وچ ضرور دسنا ہے۔ تے ساڈی ویڈیو نوں لائک we ضرور کرنا ہے۔ پلیز، پلیز ساڈے چینل نوں، ثاقب ولاگ ٹی وی نوں ضرور سبسکرائب کرنا ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ، نیکسٹ ویڈیو ساڈی بڑی جلدی آسی۔ تب تک کے لیے اللہ حافظ۔